نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. زما مشران و کشران و مسلمانانو قاری سدیس صاحب دامت برکاتهم العالیہ چرا خانہ کعبی امام دے ورونو نخرا زمانو قاری سدیس چرا خانہ کعبی امام دے دا صرف اور صرف دمور دعا ورنو علماء وی کنا وی دیڑے ورانو یوزل وی تو شکر آواغشتو مودے پکتوے کی واچولا نورو مو وطا خیری نکی مو وطا ویزویا اللہ یا خانہ کعبی امام کا الحمدللہ اندائی خانہ کعبی امام شیخ ادریس سے وہی گیا وہ زمانگا زنانوں پخیروں کو پی ایچ ڈی کری گا چھپا خبر معصومانان نے پی خیری ہوتو کی بیچ کلا کا اولاد دا 18-19 سال شی بیادی اللہ رب العزت کا اولاد ہواری بیسول زنانا چی اللہ مانا دی اولاد واغشتو تانا اولاد زکا اللہ واغشتو چتا چی وکورتیو دا معصومانان تا با دی تخیری پوری اگر خیری اللہ قبولی کری ہوئی نظمانو زنانو درخواست کو چی خیری مکوئی اور دا اللہ رب العزت نا دعا کو چی کمی مین دی جوندی دی اللہ رب العزت دی جوندے ساتھی پخپل کون کے دی اللہ رب العزت خوشحال اور آبادی ساتھی آج کم وفات شید نو اللہ رب العزت دی کامل مغفرت نصیب کی اللہ رب العزت دی دمور اور پلا خدمت کل توفیق را نصیب کی نمو پلا نہ دعاگانی علی ازاد مگٹی اللہ رب العزت دی پری خبر مان عمل کل توفیق را نصیب کی وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان برحمتک یا ارحم الراحمین.